سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حردا أو تكون من الهالكين صدق الله العظيم وصدق رسوله النبي العلي القوي المتين الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت عقیدت نال پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا قلت حیلتی انت وسیلتی ادرکنی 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ رب کائنات خلاق عالم خالق کائنات مالک ارض و سما خالق ارض و سما دی بے حد حمد و توصیف تو بعد درود لا محدود نبی مکرم شفیع معظم آقا دو عالم حضور تاجدار مدینہ راحت قلب و سینہ صاحب معطر و معنبر پسینہ جانے کائنات و جانے جہان کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت عرض کرنے تو بعد میرے نہایتی واجب الاحترام دوستان اعظام عزیز دوستوں بزرگوں اور بچوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ اس رب کائنات نے ایک مرتبہ پھر جمعۃ المبارک دیاں یہ مبارک کڑیاں سانو نصیب فرمائیاں۔ اللہ پاک
اج دے اس جمعۃ المبارک دے اندر سب دا آنا جانا جامعہ مسجد گلزار مدینہ المعروف سبز گنبد والی دے اندر آ کے جمعۃ المبارک ادا کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے۔ حضرات عزیز وقار، آج اللہ پاک دی توفیق دے نال الحمدللہ تعالی ثم الحمدللہ اللہ پاک دے فضل دے نال تفسیر یوسف شریف دا 15واں اور آخری جمعۃ المبارک ہے۔ اللہ رب العالمین نے کرم فرمایا، اے توفیق بخشی کہ یکے بعد دیگرے کچھ بریک اپ تو بعد 15 خطابات تفسیر یوسف دے اتے ہوئے۔ اللہ پاک جڑی یہ دے اندر غلطی کوتاہی ہو گئی اس نو درگزر فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائی، اور میں بے حد مشکور ہاں جنہ دوستاں نے بڑی محبت دا مظاہرہ فرمایا انٹرنیٹ دے اتے، جنہ نے بڑی محبت کی تھی اور ان تمام بیانات نو بڑی محبت دے نال سنیا۔ اللہ پاک سب دے قلوب و اذہان نو میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا صدقہ اللہ پاک منور فرمائے۔ حضرات عزیز وقار، جدوں جناب یہودا یوسف علیہ السلام دے بھائی بادشاہ مصر جناب یوسف علیہ السلام دے کول رک گئے کہ ہن میں تے نہیں جاواں گا، اگر اس طرح والد گرامی دے کول جاواں گا تے میری انسلٹ ہوئے گی، میرے والد محترم کہن گے کہ تو اللہ دے نام تے وعدہ کیتا سی تے پھر جناب بنیامین نو نال کیوں نہیں لے کے آیا۔ جدوں یہ سارے بھائی جناب یعقوب علیہ السلام دے کول پہنچے اور آ کے سارا واقعہ سنایا کہ جناب بنیامین نے چوری کر لی ہے، بادشاہ مصر نے انہاں نو اتھے روک لیا ہے، تے حضرت یعقوب علیہ السلام بہت زیادہ غمگین ہوئے، پریشان ہوئے۔ آپ تے 40 سالاں تو جناب یوسف علیہ السلام دی جدائی دے اندر تڑپ رہے سن، انہاں دی جدائی دے اندر غمگین سن، اور جدوں پھر ایک بری خبر ملی کہ یوسف علیہ السلام تے ملے ہی نہیں، تے جناب بنیامین بھی گئے تے جناب یہودا بھی گئے، تے اور پریشان ہو گئے۔ جدوں بیٹیاں نے جناب یعقوب علیہ السلام نو پریشان ویکھیا نا تے رہا نہیں گیا، کہن لگے ابا جی انہیں پریشان نہ ہو کہ کتے معاذ اللہ اس پریشانی دی وجہ تو تہاڈی زندگی نہ چلی جائے، کتے اس پریشانی دی وجہ تو تسا بیمار نہ ہو جاؤ۔ اللہ پاک نے دا ذکر قرآن کریم دے اندر کیتا۔ اللہ رب کائنات نے قرآن کریم فرقان حمید دے اندر ارشاد فرمایا، جناب یعقوب علیہ السلام آپ اپنے شہزادیاں نو اپنے بیٹیاں نو جواب دین نے پے تے آپ فرما دینے، آپ نے فرمایا حضرت جناب یعقوب علیہ السلام دے بیٹے کہن لگے قالو تاللہ تفتؤ تذکر یوسف حتی تکون حردا او تکون من الہالکین، کہن لگے اے ابا جی تسی رو رو کے پریشان ہو کے کتے بیمار نہ ہو جاؤ، کتے اپنی جان نہ دے دیو، سانو ڈر پیا لگتا ہے کتے اپنی جان نہ دے دیو، کتے تسی اس طرح پریشان نہ ہو۔ جناب یعقوب علیہ نبینا علیہ السلام نے فرمایا نہیں نہیں ایسی بات نہیں ہے، بس یہ غلط ہے وہ غم بڑھائیں،
کیونکہ 40 سال ہو گئے نے جناب یوسف علیہ السلام دی جدائی، پھر جناب بنیامین دی جدائی، تے پھر میرے پتر جناب یہودا دی جدائی، تیناں دی جدائی ہو گئی ہے، پریشانی تے ہو گئی ہے، پریشان تے میں بہت ہوں۔ حضرت جناب یعقوب علیہ السلام آپ نے اپنے بیٹیاں نو جواب ارشاد فرمایا، اللہ رب کائنات نے انہوں قرآن دی زینت بنا دیتا۔ انہوں کی بنایا؟ قرآن دی زینت بنا دیتا، قرآن دے اندر اللہ پاک نے سجا دیتا۔ حضرت جناب یعقوب علیہ السلام نے فرمایا قال انما اشکو وبثی وحزنی الی اللہ واعلم من اللہ ما لا تعلمون۔ آپ فرمان لگے ہو میرے بیٹیو، میں اپنی پریشانی جڑی ہے اپنے رب نو ہی دسنا وا، ہور کسے نو نہیں دسدا۔ میں اپنے رب نو ہی دسنا وا تے ہور کسے نو میں نہیں دسدا، میں پریشان بھی نہیں ہوندا، لیکن جو میں جاننا وا تساں نہیں جان دے، جو میں جاننا وا وہ تساں نہیں جان دے۔ ہن جناب یعقوب علیہ السلام تے جان دے نے کہ میرا یوسف زندہ ہے، میرا یوسف زندہ ہے۔ جناب یعقوب علیہ السلام تے جان دے نے اللہ پاک نے اے علم تے دتا ہے، اللہ پاک نے اے علم دے دیتا ہے۔ حضرات ذی وقار جناب یعقوب علیہ السلام دے علم دا کمال ہے، آپ جان دے نے کہ میرا بیٹا یوسف زندہ ہے تے میرے نبی دی شان کی ہوئے گی، آئے ہائے میرے نبی دی شان کی ہوئے گی۔ ڈاکٹر صاحب اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمایا وَعَلَّمَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ اللہ پاک نے فرمایا میں جننے بھی جہان پیدا کیتے، میں جننے بھی جہان پیدا کیتے اور مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ، پھر انہاں جہانہ دے وچ جو کچھ ہے وے، جو کچھ ہے صرف کلی دنیا نہیں، کلی دنیا ہی نہیں۔ مفسرین اکرام تے علماء اکرام فرماندے نے 18,000 عالم نے، کنے عالم؟ 18,000 عالم۔ تے اللہ پاک نے فرمایا جننے عالم پیدا کیتے، میں جننے جہان پیدا کیتے اور جو کچھ انہاں دے وچ ہے وے وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، فرمایا ساریاں چیزاں دا علم اپنے محبوب نو دے دیتا جے، اور اے میرے محبوب دے رب دا فضل جے، اے میرے محبوب دے رب دا فضل جے۔ تو جناب یعقوب علیہ السلام نے فرمایا او میرے پترو پریشان نہ ہو، پریشان نہ ہو، میں پریشان تے ضرور ہاں، لیکن میں اپنے پریشانی اپنے رب دی بارگاہ میں دسنا وا پیا، میں اپنے رب نو سنانا وا پیا، وہ تواڈے نال مینوں غرض کوئی نہیں، لیکن یہ بھی سن لو وَعَلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ، وہ جو میں جاننا وا تساں نہیں جان دے، جو میں جاننا وا تساں نہیں جان دے۔ علامہ غلام رسول عالم پوری رحمۃ اللہ تعالی علیہ آپ نے دا ترجمہ اس طرح کیتا، آپ نے فرمایا جناب یعقوب علیہ السلام اپنے شاہزادیاں نو، آپ اپنے بیٹیاں نو، اپنے فرزنداں نو آپ فرماندے نے پیا، فرماندے نے فرمایا میں اللہ گے اپنا درد سناواں، فرمایا میں اللہ اگے میں اپنا درد سناواں تے ہور اگے درد نہ بھولاں تے میں بے صبرا نہ کہلاواں تے ہور اگے میں درد نہ بھولاں تے میں بے صبرا نہ کہلاواں تے مینوں معلوم اللہ والوں او تسی جانو نہ کائی۔ معلوم دا معنی میں پچھلے جمعے بیان کیتا سی، معلوم دا معنی ہے معلوم ہونا،
فرماندے نے مینو معلم اللہ والوں او تسی جانو نا کائی، مینو سب فرزند آ کے مل سن، میں ہے اے امید لگائی، مینو سب آ کے مل سن، میں ہے اے امید لگائی۔ حضرات ذی وقار حضرت یعقوب علیہ نبینا علیہ السلام بڑے پریشان ہوئے۔ آپ نے فرمایا کاغذ قلم لے کے آؤ۔ بیٹے کہنے لگے کاغذ قلم کی کرنا ہے؟ آپ نے فرمایا میں بادشاہ کے مصر نو خط لکھنا چاہنا، میں بادشاہ مصر نو خط لکھنا چاہنا۔ المختصر آپ نے خط لکھیا جناب یوسف علیہ السلام نو، خط لے کے نا اپنے بیٹیاں نو روانہ کیتا۔ تو جدو روانہ کرن لگے نا فرمایا میرے بیٹیو اس طرح کرنا، جدو مصر وچ جانا میرے یوسف نو بھی تلاش کرنا، میرے بنیامین نو بھی تلاش کرنا، تے میرے یہودا نو بھی تلاش کر کے لے کے آنا۔ آئے میرے بنیامین نو بھی، یوسف نو بھی، یہودا نو بھی، تیناں نو تلاش کر کے لے کے آئیو۔ پھر آپ نے فرمایا سی نا وَعَلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ، جو میں جاننا تسی تے نہیں جان دے۔ پتراں نو توڑ دیتا، پتر آ گئے مصر دے اندر، اللہ اکبر قربان جاؤ۔ تے یوسف علیہ نبینا علیہ السلام دے والد گرامی جناب یعقوب علیہ السلام آپ اپنے بیٹیاں نو نصیحت کر دینے پہ فرمایا یا بنی یذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ فرمایا جدو مصر وچ جاؤ اپنے پائی یوسف نو بھی تلاش کریو، جناب بنیامین نو بھی تلاش کریو، تے جناب یہودا نو بھی لے کے آئیو، جناب یہودا نو بھی لے کے آئیو۔ اللہ اکبر قربان جاؤ۔ سارے پتر اکٹھے ہو کے جناب یوسف علیہ السلام دی بارگاہ چ گئے، تے یوسف علیہ نبینا علیہ السلام دی بارگاہ دے اندر جا کے کہندے نے اے یوسف علیہ نبینا علیہ السلام، اے بادشاہ مصر، اسی تواڈے کول آئے ہاں، جدو پچھلی واری آئے سی وہ تو پچھلی واری آئے سی تساں ساڈے تے اتنا کرم کیتا کہ ساڈے کولوں مال بھی نہیں لیا، سانو غلہ بھی دے دیتا، درہم و دینار بھی نہیں لے، غلہ بھی دے دیتا، ساڈے تے اتنا کرم کیتا، ہن بھی کرم کرنا، ہن بھی کرم کرنا، ہن ساڈے حالات بڑے ماڑے نے، تو بنیامین نو رکھ لیا ایتھے تے ساڈا بابل بڑا پریشان ہویا، انہاں رو رو اپنی اکھیاں سفید کر لیاں، انہاں دیاں اکھیاں دی بنائی چلی گئی۔ اے بادشاہ مصر کچھ رحم کرنا، کچھ رحم کر۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر دا تذکرہ اس طرح فرمایا فَلَمَّا دَخَلُوا عَلَيْهِ قَالُوا يَا أَيُّهَا الْعَزِيزُ مَسَّنَا وَأَهْلَنَا الضُّرُّ وَجِئْنَا بِبِضَاعَةٍ مُزْجَاةٍ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ۔ ناصر صاحب جا کے سنو ذرا، اللہ پاک نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا کہ یوسف علیہ السلام دے بھائی جدوں بادشاہ مصر دے کول گئے تے جا کے کہن لگے اے بادشاہ مصر ساڈے گھر دے حالات بڑے ماڑے نے، ساڈے گھر دے حالات بڑے ماڑے نے، کھانے واسطے بھی کچھ نہیں، پین واسطے بھی کچھ نہیں، منقع بھی ختم ہو گیا، جو بھی ختم ہو گئے، گندم بھی ختم ہو گئی، بس اس طرح کر تو تے ساڈے تے پہلے ہی بڑیاں مہربانیاں کیتیاں نے، ہن بھی صدقہ کر دے، ہن بھی صدقہ کر دے۔ تے صدقہ کرن والے اللہ نو بڑے پسند نے، صدقہ کرن والے اللہ نو بڑے پسند نے۔ اللہ اکبر۔ پائیاں نے جدو عرض کی دی، عرض کر کے جناب یعقوب علیہ السلام دا خط دیتا تے خط دے کے کہن لگے ہے جناب بادشاہ مصر ساڈے والدین گرامی نے تیرے واسطے خط لکھیا ہی،
خط لکھے آئی تے ساڈے والد گرامی نے فرمایا سی اے خط تساں نہیں پڑھنا، صرف بادشاہ مصر نو دینا ہے، صرف بادشاہ مصر نو دینا ہے۔ المختصر جناب یوسف علیہ السلام نے خط سامنے کیتا، خط دے اتے کی لکھیا جے؟ جناب یعقوب علیہ السلام آپ فرماندے نے او بادشاہ مصر، میں اللہ دا نبی ہاں، میرا نام یعقوب ہے، میں نبیاں دی اولاد ہاں، اے جڑے تیرے کول آئے نے اے میرے پتر نے، اللہ دے نبی دے پتر نے، ساڈے حالات بڑے ماڑے نے، میرا پتر یوسف ساڈے تو جدا ہو گیا، 40 سال ہو گئے نے، رو رو کے اکھیاں سفید ہو گئیاں نے، رو رو کے اکھیاں سفید ہو گئیاں نے، تے تو ہن کی کیتا؟ تو میرا بنیامین بھی رکھ لیا، اے جڑا میرا بنیامین ہے اے کوئی عام نہیں، اے چوری نہیں کر سکدا، اس واسطے کہ اے میرے یوسف دا بھائی جے، یوسف دا بھائی جے۔ تے جدو بھراواں ویکھیا نا تے جناب یوسف علیہ السلام نالے خط پڑھدے پے نے نالے برکے دے اندر روندے نے پے، تے بھرا سارے حیران ہو گئے، پریشان ہو گئے کہ بادشاہ مصر نو کی ہو گیا، بادشاہ مصر رون کیوں لگ پیا، بادشاہ مصر کیوں رون لگ پیا، اتنا غمگین کیوں ہو گیا؟ علامہ غلام رسول عالم پوری رحمت اللہ تعالی علیہ آپ نے دا ترجمہ اس طرح کیتا، آپ نے خط نو اس طرح پیش کیتا، آپ فرماندے نے اے فرزند عزیز ساڈا تے کرے نہیں بریائی۔ جناب یعقوب علیہ السلام کہن لگے اے فرزند عزیز ساڈا تے کرے نہیں بریائی، بنیامین نہ چوریاں کردا، کیونکہ اے یوسف دا بھائی، او بنیامین نہیں چوریاں کردا، اے یوسف دا بھائی کر احسان ساڈے اتے تے چھوڑ دے بنیامین، خوف تیرے دل اللہ والا تے زخم نہ دے میرے سینے۔ جناب یعقوب علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے پت میرے نو قید نہ کریو، او یوسف دا پائی، پت میرے نو قید نہ کریو، او یوسف دا پائی، ویر وشنا رل مل رنا تے نال میرے گن کائی۔ شنا تے رنا، شنا دا مانا رہندا ہے میرے نال ہی رہ رہا ہے، جدوں دا یوسف علیہ السلام میرے تو جدا ہوئے نے اے بنیامین میرے نال ہی رہ رہا ہے تے نال ہی رنا، سرگودے دے اندر سرگودے دی بولی جے رنا کے آ جاندہ ہے رون والے نو۔ جناب یعقوب علیہ السلام کہن لگے نے اے بادشاہ مصر، جس طرح یوسف دے غم دے اندر میں رہنا واں اے بنیامین بھی رہندا ہے، جس طرح یوسف دے غم دے اندر میں روندا رہا واں اے بھی روندا رہا ہے، آئے ہائے اے بھی روندا رہا ہے۔ اللہ اکبر، قربان جاؤ۔ جناب یوسف علیہ السلام جدو خط پڑھ لیا نا تے پائی عرض کرن لگے، علامہ غلام رسول عالم پوری رحمت اللہ تعالی علیہ آپ نے ادھا بھی ترجمہ کیتا، پائی کہن لگے دے صدقہ کر رحم اساں تے اجر الہوں پاویں، دے صدقہ کر رحم اساں تے اجر الہوں پاویں، فضل کرم تھی جگ جگ جیویں
تے سدھا بگشتی جاویں۔ حضرت یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام آپ جدو پائیاں دی ساری گل بات سنی دل وچ خیال آ گیا ہن مینوں ظاہر ہو جانا چاہیے ہن مینوں ظاہر ہو جانا چاہیے میرے پرا بڑے سدھر گئے نے۔ اللہ پاک دا حکم آ گیا اے پیارے یوسف اج اپنے پائیاں تو اپنا نقاب اٹھا دیو، اج پردے اٹھا دیو، اج نقاب اٹھا دیو۔ حضرات ذی وقار علامہ غلام رسول عالم پوری رحمت اللہ تعالی علیہ آ فرماندے نے پائیاں دا دکھ سنیا یوسف تے مگر دے وچ آئی، پائیاں دا دکھ سنیا یوسف تے مگر دلے وچ آئی، ہن چایا ہو ظاہر دیوے تے بائیاں نو دکھلائی۔ جناب یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام آپ اپنے کمرے دے اندر گئے نے، آپ نے وہ خط نکالیا، آپ نے وہ پرچہ نکالیا، وہ بے نامہ نکالیا جس بے نامے دے اوتے تمام پائیاں دے دستخط موجود سن۔ کیڑا بے نامہ؟ جدو انہوں نے وہ دوسرے جمعے میں بیان کیتا سی جدو انہوں نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو فروخت کیتا نا، جدو فروخت کیتا نا تو انہوں نے بے نامہ لیا، بے نامہ تیار کر کے دیتا، یعنی کہ سوکھے لفظاں دے اندر سمجھ لو سٹام بنا کے دیتا۔ تو جناب یوسف علیہ السلام آپ وہ پرچہ لے آئے، آپ نے جدو پرچہ لے آتا تے لیا گیا آپ نے سامنے کیتا، آپ نے فرمایا او کنان وچ ہون والےو، او نبی دے پترو، اے ویکھو ذرا اس پرچے نو پچھان دیو، اس پرچے نو پچھان دیو، اینو جان دیو۔ سارے پرا حیران ہو گئے، کہن لگے تے او پرچائی جہد نال اسی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دی خرید و فروخت کیتی سی، جہد نال اسی اپنے پائی نو بے کیتا سی، اپنے پائی نو ویچیا سی۔ جناب یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام آپ نے نقاب اتاریا، نقاب اتار کے جدو سامنے آئے نے جناب علامہ غلام رسول عالم پوری رحمت اللہ تعالی علیہ آپ نے دا ترجمہ بھی بڑا پیارا کیتا۔ آپ فرماندے نے چہرے تھی لا برکا یوسف وچ تبسم آیا، ایک باری کہہ دیو سبحان اللہ، چہرے تھی لا برکا یوسف وچ تبسم آیا، چمک پئی لشکار دنداں تھی تے نور اکھیں وچ آیا، چمک پئی لشکار دنداں تھی تے نور اکھیں وچ آیا، یوسف ویکھ پچھانیا پائیاں تے حیرانی دے وچ آئے۔ جدو جناب یوسف علیہ السلام نے نقاب اتار دیتا، نقاب اتار کے جدو سامنے آئے تے پرائیاں پہچان لیا، یوسف ویکھ پچھانیا پائیاں تے حیرانی وچ آئے، ٹھیک ہو سی تو اے یوسف پائی، اسی تے باؤں ظلم کمائے۔ تے سر جڑے نے شرم دے نال چک گئے، سر شرم دے نال چک گئے۔ جناب یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر کہن لگے اے یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام تو ٹھیک ہے، تو ٹھیک ہے۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر دا تذکرہ اس طرح کیتا، کہن لگے قالو اِنَّكَ لَأَنْتَ یوسف، بولے کہن لگے تو یوسف ہے، تو یوسف ہے ساڈا بھرا ہے۔ تے جناب یوسف علیہ السلام نے فرمایا قال انا یوسف، فرمایا بالکل میں یوسف ہاں، وہذا اخی، اے جڑا میرے کول ہے
توجہ کریا جے جڑا میرا کول ہے اے میرا بھرا بنیامین ہے۔ فرمایا میں یوسف ہاں جڑا میرا بھرا کول ہے اے بنیامین ہے۔ اللہ اکبر، قربان جاؤ، سارے حیرانی تے پریشانی دے وچ ڈوب گئے، دل دے اندر چیم گوئیاں ایک دوسرے دے نال کرن لگ پے، ہن کی بنے گا، ہن کی بنے گا، سانو سزا ملے گی، اسی تے بڑے دکھ دتے نے، بڑے درد دتے نے، کھوٹیاں سکیاں دے عوض پائی نو ویچ دتا، کھوٹیاں سکیاں دے عوض اسی پائی ویچ دیتا۔ تے اج ویکھو اللہ پاک نے کیسیاں شاناں عطا فرما دتیاں، اج مصر دا بادشاہ ہے، ساڈے کول کچھ نہیں، اے بادشاہ ہے۔ جناب یوسف علیہ السلام جدو پائیاں نو چیم گوئیاں کر دیاں ویکھیا تے آپ نے فرمایا قال لا تسریب علیکم اليوم، فرمایا او میرے پائیو آج مینوں تواڈے دے کوئی ملامت نہیں، پریشان نہ ہو، اج مینوں تواڈے دے کوئی ملامت نہیں۔ المختصر آپ نے وہ خط پڑھیا سی نا، تو جلدی جلدی آپ کہنے لگے میرے بھائیو دسو میرے والد دا کی حال ہے، کہنے لگے 40 سال ہو گئے، رو رو اکھیاں سفید کر لیاں، کمزور ہو گئے، ناتواں ہو گئے تہاڈی یاد دے اندر۔ تو جناب یوسف علیہ السلام نے فرمایا پھر بڑا یاد کرتے ہیں تانوں۔ تو جناب یوسف علیہ السلام نے اپنی قمیض اتاری، قمیض لے کے آئے، اللہ اکبر، قربان جاؤ، آپ نے فرمایا میری قمیض بطور تبرک لے جاؤ، میری قمیض بطور تبرک لے جاؤ۔ فرمایا انہوں لے کے جاؤ تے جا کے والدیاں اکھاں تے لا دیو، جا کے والدیاں اکھاں تے لا دیو، تے انشاءاللہ تعالیٰ جدو لاؤ گے نا تے اے لون دی وجہ تو نال انہاں دیاں اکھاں واپس آ جان گیاں، انہاں دیاں اکھاں بولو بولو کی ہون گیاں، واپس آ جان گیاں۔ حضرات جی وقار، اللہ پاک نے قرآن کریم دے اندر دا تذکرہ اس طرح فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجهه یبیات بصیرا۔ جناب یعقوب علیہ السلام فرمان لگے اے میری قمیض لے لو، اینو لے جاؤ۔ جناب یوسف علیہ السلام فرمان لگے میری قمیض لے جاؤ، جا کے میرے والدیاں اکھاں تے لائیو، اللہ پاک بنائی دے دے گا، اللہ پاک بنائی دے دے گا۔ تبرک حضرت یوسف علیہ السلام دا تے شفا مل رہی ہے جناب یعقوب علیہ السلام نو۔ ایک نبی دا قمیض ہے، دوسرے نبی والے جا رہے ہیں۔ حضرات جی وقار، ادھر بھی اللہ دے نبی نے، ادھر بھی اللہ دے نبی نے، تے انبیاء دا اپنے رب نال کنا پیار ہوندا ہے، کیوں جی؟ انبیاء دا اپنے رب نال کنا پیار ہوندا ہے؟ اللہ پاک اپنے نبی دیاں کی، اللہ پاک دے اپنے ولیاں دیاں ساری گلاں مندا ہے، تے اے دے اللہ دے نبی نے، لیکن پھر بھی جناب یوسف علیہ السلام نے اپنی قمیض دیتی اور قمیض دے کے فرمایا جاؤ جا کے میرے والدیاں اکھاں تے لاؤ۔ حضرات جی وقار، اگر جناب یوسف علیہ السلام دی قمیض جناب یعقوب علیہ السلام دیاں اکھاں تے لگے تے اکھاں آ جاون واپس، ایک گل سمجھ وچ آندی ہے تے میرے آقا دے جڑے تبرکات شریف نے انہاں دی برکت سمجھ وچ نہیں آندی۔ اللہ اکبر۔ مسلم شریف دی حدیث پاک ہے، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات وچوں آپ دی ایک زوجہ محترمہ ہے جنہاں دا نام ہے حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا۔ آپ دے کول سرکار دا ایک منہ مبارک سی سنہری رنگ دا، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک دے اندر 20 بال سن جڑے سفید سن، کنے 20، ایک باری بول لو یاد ہو جائے گا، کنے 20 بال سن سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک دے اندر جڑے سفید سن، تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نا انہاں نو مہندی لگاندے سن، کی لگاندے سن؟ مہندی، تے مہندی دی وجہ تو وہ سنہری سن۔ تے جناب سیدہ ام سلمہ دے کول ایک وال سی سرکار دا، تے جناب ام سلمہ نے رکھیا ہویا سی، جدو کوئی بیمار ہو جاندا نا تے جناب ام سلمہ دے کول آندا کہ بیماری آ گئی ہے، پریشانی آ گئی ہے، تے جناب ام سلمہ آپ اپنے حجرے دے اندر جاندیاں، وہ وال مبارک لے کے آندیاں، لوگ پانی لے کے آندے، آپ ایک واری وہ پانی دے اندر رکھ دیاں پھر نکال لیندیاں، جس مریض نو پلایا جاندا وہ شفا پا جاندا، جس مریض نو پلایا جاندا وہ شفا پا جاندا۔ حضرات جی وقار، بہت ساری احادیث کریمہ میرے اس ویلے ذہن دے اندر نے، لیکن وقت مختصر ہے،
اور اج میں اس عنوان مکمل کر دیاں گا۔ حضرات عزیز وقار اگے چلیے۔ قمیض حضرت یعقوب علیہ السلام دے کول نہیں پہنچی، ہجے ایک رات دا سفر باقی ہے، جڑا کتاباں دے اندر آندا ہے۔ کنا سفر باقی ہے؟ ایک رات دا سفر، ایک رات دا سفر باقی ہے۔ حضرات عزیز وقار تے جناب یعقوب علیہ السلام نا آپ اپنی اولاد دے کول موجود نے، اپنے قبیلے وچ نے، تے جناب یعقوب علیہ السلام نے اپنی اولاد نو کہن لگے اگر تسی مینوں اے نہ آکھو کہ میری عمر بڑی زیادہ ہو گئی ہے، اگر مینوں اے نہ آکھو تے میں تانوں ایک گل کہاں، اگر تسی مینوں اے نہ کہو کہ عمر میری بڑی زیادہ ہو گئی ہے تے میں تانوں ایک گل نہ کہاں، کہن لگے کہو، تے جناب یعقوب علیہ السلام فرمان لگے مینوں اج اپنے پتر یوسف دی خوشبو پئی آندی ہے۔ اج یوسف علیہ السلام دی بولو بولو کی آندی پئی ہے؟ خوشبو آندی ہے پئی، خوشبو۔ جناب یعقوب علیہ السلام نو ایک رات دے سفر تو 24 گھنٹیاں دا سفر لا لو، انی دور تے جناب یوسف علیہ السلام نو خوشبو جناب یوسف علیہ السلام دی جناب یعقوب علیہ السلام نو آ رہی جے۔ اور میں گل اپنے کو نہیں کر رہا، اے اللہ دا قرآن ہے۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر ادا تذکرہ اس طرح فرمایا وَلَمَّا فَصَلَتِ الْعِيرُ قَالَ أَبُوهُمْ إِنِّي لَأَجِدُ رِيحَ يُوسُفَ لَوْلَا أَن تُفَنِّدُونَ۔ جناب یعقوب علیہ السلام فرمان لگے او میری اولاد مینوں اپنے پیٹے دی جناب یوسف دی خوشبو پئی آ رہی ہے، خوشبو آ رہی ہے۔ حضرات جی وقار پھر قافلہ آ گیا، ہن ایک قمیض جناب یوسف علیہ السلام دی کون لے کے آیا؟ جناب یہودا لے کے آئے۔ کیوں لے کے آئے؟ جناب یہودا فرماندے نے جدوں اتوں چلے نا تے جناب یوسف علیہ السلام دی بارگاہ چ عرض کرن لگے جدوں اسی الزام لایا سی نا کہ تانوں بھیڑیے نے کھا لیا، وہ قمیض بھی میں ہی لے کے گیا سی، ہن کرم کرو نا ہن یہ قمیض بھی میں ہی لا کے جاواں تاکہ میرا وہ جڑا گناہ ہے وہ صاف ہو جائے۔ تو جناب یہودا آپ دے بڑے بھائی آپ ہی لے کے آئے قمیض، اور قمیض جدو یوسف علیہ السلام دی جناب یعقوب علیہ السلام دیاں اکھاں تے آ کے پائی نا، حضرات جی وقار آپ دیاں اکھاں جڑیاں نے واپس آ گئیاں، آپ دیاں اکھاں جڑیاں نے واپس آ گئیاں۔ واقعہ بڑا طویل ہے لیکن میں انہوں مختصر کر رہا ہوں۔ حضرات جی وقار جناب یعقوب علیہ نبی علیہ السلام نو آ کے بیٹیاں نے دسیا کہ جناب یوسف علیہ السلام حیات نے، سب نے تیاری فرمائی اور تیاری کر کے تمام مصر دے اندر پہنچے، اور جناب یوسف علیہ السلام نے آپ نے بڑا اعلیٰ تے شاندار استقبال کیتا، بڑا اعلیٰ تے شاندار استقبال کیتا۔ حضرات جی وقار جدو استقبال کر لیا نا، ہن جناب یوسف علیہ نبی علیہ السلام دے والد گرامی جناب یعقوب تے آپ دے سارے بھائی آ کے سب نے آپ نو سجدہ کیتا۔ جدو سجدہ کر لیا نا تے جناب یوسف علیہ السلام عرض کردے نے ابا جی اے میرے او خواب دی تعبیر جے جڑا میں دوسرے جمعے دے اندر بیان کیتا سی، قال انی احد عشر کوكب الشمس والقمر رأيتهم لي ساجدین۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا سی ابا جی میں خواب ویکھیا جے کہ 11 ستارے چاند تے سورج مینوں سجدہ کر دینے پے۔ حضرات جی وقار جدو سب نے آپ نو سجدہ تعظیمی سمجھ لو یا سجدہ شکر سمجھ لو کر لیا نا، حضرات جی وقار جناب یوسف علیہ السلام نے فرمایا اے میرے والد گرامی اے میرے خواب دی تعبیر جے، اے میرے خواب دی تعبیر جے۔ جناب یوسف علیہ السلام نے اپنے تخت دے اتے براجمان کیتا، اپنے شاہی تخت دے اتے اپنے والد گرامی نو بٹھایا۔ حضرات جی وقار پھر حضرت یعقوب علیہ السلام اپنے شہزادے جناب یوسف علیہ السلام دے کول آپ اتنے رہ پے، اور آپ نے 140 سال عمر پائی۔ کنی عمر پائی آپ نے؟ 140 سال۔ سارے بولو میرا زور لگ گیا، کنے 140 سال۔ اور یار تہاڈی تے سبحان اللہ دی آواز اس طرح آنی چاہیے سی۔ 15 جمعے میں تانوں تفسیر یوسف دے اوتے پڑھاتے ہیں، 15 جمعے۔ اور الحمدللہ ثم الحمدللہ اس ویلے سوشل میڈیا اٹھا کے دیکھ لو یوٹیوب دے اوتے، الحمدللہ میرے اس پروگرام دے اللہ دی مہربانی دے نال 50,000 ویوز نے۔ کنے 50,000 تے تہاڈی سبحان اللہ نہیں نکلدی، صدقے جاواں میں تہاڈے۔ حضرات جی وقار حضرت یعقوب علیہ السلام دی
عمر کنی ہوئی 140 سال. کنی عمر 140 سال عمر ہوئی. تے جناب یوسف علیہ السلام دی عمر مبارک ہوئی 120 سال. کنی عمر ہوئی 120 سال. تے 120 سال عمر جدو ہو گئی نا آپ دا وصال ہو گیا. آپ دے قبیلے والے جڑے نے نا آپس میں لڑ پے. کوئی کہے کہ یوسف علیہ السلام نو ساڈے کول دفن کیتا جائے, کوئی کہے ساڈے کول, کوئی کہے ساڈے کول. تے جناب یوسف علیہ السلام دے قبیلے دے اندر ایک سیاںا بندہ رہندا سی. وہ کہنے لگا اس طرح کرو کہ جناب یوسف علیہ السلام نو دریائے نیل دے کنارے تے دفن کر دو. دریائے نیل دے کنارے دے اوتے دفن کر دو. حضرات عزیز وقار حضرت یوسف علیہ السلام نو دریائے نیل دے سجے بننے آپ نو دفن کر دیتا گیا. ہن جدو اوتھے آپ نو دفن کر دیتا گیا نا, وہ جڑا سجا کنارہ سی وہ سارا سرسبز و شاداب ہو گیا. ادھر دے لوگ خوشحال ہو گئے. جڑا دوسرا بننا سی ادھر کچھ بھی نہیں. وقت گزریا, لوگاں صلاح مشورہ کیتا کس طرح کیتا جائے. ہن آپ دا جڑا جسم نازنی ہے وہ دا تبوت جڑا ہے دوسرے بننے منتقل کر دیتا جائے. دوسرے بننے منتقل کر دیتا. حضرات عزیز وقار پھر کی ہویا, ادھر سرسبز و شادابی آ گئی اور ادھر قحط سالی آ گئی, خزاں آ گیا, سب کچھ سو گیا. جدوں پھر یہ ماجرا ویکھیا نا, پھر انہوں نے مشورہ کیتا کہ اس طرح کیتا جائے جناب یوسف علیہ السلام دا مزار دریائے نیل دے وچ بنایا جائے. دریائے نیل دے وچ بنایا جائے تاکہ جدو پانی آئے گا برکت ملے گی. آئے ہائے ہائے, میں کیا لے بھئی یوسف علیہ السلام دی جڑی امت سی, انہاں دی جڑی قوم سی, انہاں دا یہ عقیدہ سی کہ یوسف علیہ السلام دا مزار جڑا ہے دریا دے وچ بناؤ, انہاں دے مزار دے نال لگے گا پانی تے برکت ملے گی سانو. میں کہ انہاں نو سمجھ آ گئی, انہاں نو سمجھ نہیں آئی. حضرات جی وقار یوسف علیہ السلام دا مزار دریائے نیل دے وچ بنا لیا گیا. پھر سجا باننا بھی سرسبز و شاداب ہو گیا تے دوسرا بننا بھی سرسبز و شاداب ہو گیا. تو یوسف علیہ السلام نے وصیت کی سی, آپ نے فرمایا سی جدو 400 سال گزر جان جناب موسیٰ علیہ السلام آن, میری قبر دی نشاندہی کر دیتی جائے, میرے مزار دی نشاندہی کر دیتی جائے. آخر دے ہوتے موسیٰ علیہ السلام میرا جسم نازنی جڑا ہے انہوں نکال کے میرے والد جناب یعقوب علیہ السلام دے کول شام دے اندر دفن کرنے گے. کتے دفن کرنے گے؟ شام دے اندر. حضرات عزیز وقار 400 سال گزر گئے. جناب موسیٰ علیہ نبینا علیہ السلام تشریف لے آئے. فرعون دا بیڑا گرک ہو گیا, فرعون گرک ہو گیا. قرآن دا گواہ ہے کہ حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام نو اللہ پاک نے حکم فرمایا موسیٰ علیہ السلام تسی اپنا عصا دریا دے اندر مارو, دریا دے اندر مارو. اج 4-5 منٹ زیادہ ہو جانے نے, لیکن اج میں یہ عنوان جڑا ختم کر کے بس کرنی ہے. حضرات جی وقار آپ نے فرمایا کہ دریا دے اندر عصا مارو. عصا ماریا, رستہ بن گیا. جناب موسیٰ علیہ نبینا علیہ السلام آپ تے آپ دی قوم دریا دے وچوں دی گزر گئے. جدو آیا پچھو فرعون, اللہ پاک نے دریا میل دیتا, فرعون غرق ہو گیا. جدو فرعون غرق ہو گیا نا, اللہ پاک نے فرمایا اے پیارے موسیٰ علیہ نبینا علیہ السلام ہن آخری جڑا کام ہے, ہن آخری جڑا کام ہے وہ یہ وے کہ جناب یوسف علیہ نبینا علیہ السلام دا جسم نازنی جڑا ہے انہوں اتوں لو اور انہاں دے والد گرامی دے کول دفن کر دیو. ہن جناب موسیٰ علیہ نبینا علیہ السلام آپ دے مزار دی تلاش وچ آپ علاقے وچ نکلے. جدو علاقے وچ نکلے نا, آپ نو پتہ چلیا کہ اتنے ایک مائی رہندی ہے جنہوں حضرت یوسف علیہ السلام دے مزار دا پتہ جے, جنہوں یوسف علیہ السلام دے مزار دا پتہ جے. اللہ اکبر, قربان جاؤ. حضرات جی وقار توجہ کریا جے, اے حدیث پاک المعجم الکبیر دے اندر امام طبرانی نے لکھی اور المستدرک للحاکم دے اندر امام حاکم نے لکھی, اور بہت سارے حوالے میرے ذہن دے اندر موجود نے. حضرات جی وقار میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ایک عربی آیا, آ کے کہنے لگا اے اللہ دے نبی مینوں کچھ دیو, مینوں کچھ دیو. تو میرے آقا کریم علیہ السلام نے جدو سنیا نا, میرے آقا موج دے اندر سن, میرے آقا کریم علیہ السلام نے فرمایا سل ما شئتا, فرمایا مانگ کی منگنا ہے, مانگ کی منگنا ہے. حضرات جی وقار حضرت علی فرماندے نے, آپ اس حدیث دے راوی نے, حضرت علی فرماندے نے دل نو بڑا سکون ملیا کہ سرکار نے کہتے سانو کیا ہوندا نا اسی اج جنت مانگ لیندے. اگر سرکار نے سانو کیا ہوندا نا تے اسی سرکار دا پڑوس مانگ لیندے. حضرات جی وقار حضرت علی فرماندے نے وہ عربی بولیا, پینڈو بولیا, کہنے لگا اے نبیوں دے سردار اس طرح کرو ایک اونٹ دے دیو, ایک اونٹ دے دیو. تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سانو دے اوتے تھوڑا جہا آسا بھی آیا
کہ اس پینڈو نے منگیا کی ہے؟ آپ دے کولوں اونٹ منگیا، آپ دے کولوں اونٹ ہی منگیا ہے بس۔ پھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او رابیہ، فرمایا سلما شیدا، او ہور مانگ لے جو منگنا ہے۔ کہنے لگا اس طرح کرو پھر مینوں کھانا بھی دے دیو۔ آپ میرے آقا نے فرمایا اینوں کھانا بھی دے دیو، فرمایا اینوں کھانا بھی دے دیو۔ پھر میرے آقا نے فرمایا سلما شیدا، اے عربی ہور مانگ لے کی منگنا ہے؟ کہنے لگا اے اللہ دے نبی بڑی دوروں آیا ماں، سفر کر کے آیا ماں، جڑا زیادہ راہ کول سی خرچ کر کے آ گیا ماں، کچھ زیادہ راہ بھی دے دیو۔ میرے آقا نے فرمایا او بلال اینوں زیادہ راہ بھی دے دیو۔ میرے آقا نے فرمایا سلما شیدا، اور بھی کچھ منگنا ہے تے مانگ لے۔ لیکن وہ کہنے لگا نہیں نہیں میرے واسطے کافی ہے، مینوں اور کچھ نہیں چاہیے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں انہوں روانہ کیتا، میرے آقا نے روانہ کر کے فرمایا او میرے صحابہ اے نالوں چنگی تے یوسف علیہ السلام دی قوم دی مائی سی۔ ہائے ہائے ہائے، تو انہوں سمجھ نہیں آئی۔ فرمایا یہ نالوں چنگی دے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دے قوم دی مائی سی۔ صحابہ تجسس وچ پہ گئے، یا رسول اللہ یا نبی اللہ کیڑی مائی؟ میرے آقا نے فرمایا جدو جناب موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آئے تے آپ نے تلاش کرنا شروع کیتا جناب یوسف علیہ السلام دا مزار کتے وے؟ پتہ چلیا فلاں فلاں مائی دے کولے۔ جناب موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ جدو اس مائی دے کول پہنچے، آپ نے فرمایا او مائی دس مینوں جناب یوسف علیہ السلام دا مزار کتے وے؟ او مائی کہن لگی اے آن والے اللہ دے نبی دساں گی تے ضرور، لیکن ایویں تے نہیں دسنا، ایویں تے نہیں دسنا میاں آبا صاحب، میں ایویں تے نہیں دسنا، میں ایویں تے نہیں دسنا، میں ایویں نہیں دسنا۔ فرمایا کیویں دسے گی؟ کہن لگی جیڑا گھر اللہ پاک نے تواڈے واسطے جنت وچ بنایا ہے او گھر مینوں چاہیدا ہے، اگر دے دیو گے تے دس دواں گی۔ امام طبرانی میں پڑھ رہا ہوں، کہنے لگی میں ادوں دواں گی جدو اپنا جنت والا گھر مینوں دیو گے۔ جناب موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ مسکرا رہے کہ مسکرا پہ تبسم فرمایا۔ آپ نے فرمایا او مائی اینی جی گل، اتنا وڈا انعام؟ مائی کہنے لگی اینی جی گل نہیں، اللہ نے تانوں حکم کیتا ہے، حکم کیتا ہے تو انہوں عمل کرنا پائے گا۔ اللہ اکبر، قربان جاؤ۔ اللہ پاک نے جبریل امین نو بھیجیا، اے جبریل امین میرے موسیٰ نو کہہ دیو اس مائی دی جیڑی عرض ہے انہوں قبول کر لو، انہوں قبول کر لو۔ جناب موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ نے خوشخبری سنا دیتی، خوشخبری سنا دیتی، مائی راضی ہو گئی۔ حضرات ذی وقار پھر جناب یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دے مزار دا پتہ دس دیتا گیا، آپ دے مزار دا پتہ دس دیتا گیا۔ حضرات ذی وقار حضرت یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دا جسم نازنی آپ دا تبود جناب موسیٰ علیہ السلام نے پھر نکالے، اللہ دے حکم دے مطابق نکال کے آپ دے والد گرامی جناب یعقوب علیہ الصلوۃ والسلام اور جناب ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام اور جناب اسحاق علیہ نبینا علیہ الصلوۃ والسلام انہاں دے قدماں دی سائڈ دے اندر آپ نو دفن کیتا گیا۔ اج بھی ملک شام دے اندر جناب یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دا مزار پر انوار موجود ہے۔ اللہ پاک آپ دے درجات دے اندر بلندیاں عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ پاک آپ دے درجات دے اندر بلندیاں فرما کے یہ جڑا واقعہ جتنا بھی اسی سنیا اللہ پاک ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ میں جنہ جنہ کتاباں تو استفادہ حاصل کیتا اور دوستاں محبت فرمائی، جس نے محبت فرمائی اللہ پاک سب دیاں محبتاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آمین بجاہ نبی الامین صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم۔